حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ، ذرا اچھی کہہ دو، پھر کہہ دو ہائے ہائے، انہاں کہنا کرنا قرآن پڑھنا کرنا نا بڑے اچھے انداز نال قرآن پڑھنا، انداز سادہ ہونا تے پڑھنا کس طرح؟ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، اور پھر نبی پاک دی گل ہونی تے کہنا کرنا لعمرک انہم لفی سکرتہم یعمہون فقد لبثت فیکم عمرا، رب کعبہ کی قسم، فوراً رب کعبہ کی قسم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى، وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے، وہ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ حضرات و حاضرین، میری ایک خواہش ہے کہ جنی آواز باہروں گلاں دی آ رہی ہے نا، ایڈی اچھی ایک باری درود شریف سارے پڑھ لیں، سارے۔ وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، بزرگی، برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق، مالک، رازق، پروردگار ہے، لجپال، غوث اعظم، دستگیر، مشکل کشا، رنج بخش، گنج بخش، فیض عالم، درود و سلام اس ہستی مقدس دے، میرا مالک، میرا اللہ، میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، ان گنت بے شمار، لا تعداد، بے حد و حساب اللہ اپنے سہنے نبی تے، آخری نبی تے، ساری کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام پہنچائے۔ صاحبوں، ساتھیوں، مسلمان بھائیوں، میرے تو قبل مبلغ اسلام، خطیب اسلام، فاضل نوجوان مولانا ظہیر احمد ظہیر صاحب حفظہ اللہ تعالی نے بڑا مفصل خطاب فرمایا۔ اللہ علم عمل عمر اندر اللہ برکتاں فرما، تھوڑی تشریف آوری، تھوڑی حاضری اور تھوڑا سننا اللہ قبول فرما۔ میرے تو بعد
فاضل نوجوان مقرر ہر دل عزیز نعمان صاحب بار بار کچھ نہ آکھو، تقریباً ٹھیک ہے الحمدللہ. ہوں بار بار لکمے دیو گے تو بندہ پزل ہوئے گا، ٹبی تو آیا جی، یہ گل ذہن چ رکھو. میرے بھائیوں، مبلغ اسلام شیر اسلام حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب انشاءاللہ میرے تو بعد خطاب فرمان گے. میں سٹیج تے ویکھ رہا، میں سٹیج تے ویکھ رہا، اسٹیج بار ہونا کہ الحمدللہ جزاک اللہ جزاک اللہ، اسٹیج بار ہونا کہ مجمع بھی باوقار ہے. میری نظر اندر فاضل نوجوان مولانا عثمان محمدی صاحب، میرے پیارے بھائی، نام بھی اعلیٰ کام بھی اعلیٰ. جزاک اللہ بھائی جان، اللہ پاک تہاڈیاں نیک مراداں پوریاں کرے. ایتھے ہی رہن دیا جو ہن جو بھی ہوئے چھیڑنا نہیں تسی انشاءاللہ. میرے پیارے بھائی، بڑے ہی لاڈلے تے پیارے تے سونے تے منمونے قاری ظہور احمد صدیقی صاحب حفظہ اللہ تعالی، جو کہ جامعہ روضۃ الایمان چ ماشاءاللہ قرآن دیاں بہاراں لٹ کے آئے نے. اللہ انہاں دی زندگی چ بھی بہار لا دے. میرے پیارے بھائی، چھوٹے بھائی، لاڈلے بھائی، بہت ہی شہزادے بھائی، لب تے شکوا لیکن پھر بھی پیارے بھائی، شیر ربانی مقرر لاسانی حضرت مولانا عبد الخالق ربانی صاحب رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اور اسی طرح میرے پیارے بھائی اور میرے چھوٹے بھائی، بیٹیاں جیسے مبلغ اسلام مرکزی مسجد خطیب و امام قاری محمد اسامہ رفیق صاحب حفظہ اللہ تعالی، جلوہ گر جلوہ افروز نے میرے تو قبل نعتیہ کلام، حمدیہ کلام، نظم، یہ سارا ملیا جلا کھچڑی جڑی ہے تو کھلائی ہے. میرے بیٹے حافظ عدیل احمد صاحب نے حفظہ اللہ تعالی، جو کہ جامعہ روضۃ الایمان جتھے میں خدمت سار انجام دے رہے ہیں اتھوں پڑھ کے آئے نے. اللہ انہاں دے علم عمل عمر چ اللہ برکت فرمائے. ماشاءاللہ سروراں دے بادشاہ، سرور سر، سوراں دے بادشاہ اور بلبل مکہ و مدینہ، میرے پیارے شہزادے بیٹے مولانا شاہد نواز محمدی صاحب حفظہ اللہ تعالی میرے تو بعد کلام سنان گے. باتاں لمیاں ہو گئیاں نے، چند باتاں چند اشارے عرض کراں. میں تہاڈی زبان تو سننا چاہنا، جگ دے اندر بڑے بڑے آئے نے، قیامت تک آؤن گے، پر میرے نبی جے آ، ذرا بولے آج محبت نال، پر میرے نبی جے آ. اچھا اج دی تقریر اچنا تسی میرے نال کمپرومائز کرنا، سودا کرنا. اللہ تانوں برکت دے. سودا کی کرنا ہے؟ ایک تے اے جڑا میرا ویر ایتھے آ جائے میرے سامنے، اے جڑا میرا بھائی ہے نا ایتھے میرے سامنے آ جا یار. اللہ تینوں برکت دے. جزاک اللہ، بارک اللہ، بڑی مہربانی، شکرن جزیلا، بارک اللہ. انہاں بچیاں نو کچھ نہ آکھو. ماشاءاللہ اج تشریف لے آئے نے ایم ایس ماشاءاللہ محمود صاحب دے نمائندے. اللہ پاک انہاں دی ریکارڈنگ اندر برکت فرمائے تے اللہ انہاں نو مزید توفیق دے دے. میرے نبی، میرے پیغمبر اگر ناراض نہ ہو تے انج سمجھ لو ایک گروہ، ایک جماعت ہے جیڑی کہندی ہے پانی پیو پن کے تے مرشد پھڑو چن کے. کہندے ضرور نے پر مندے نہیں، کہندے ضرور نے پر عمل نہیں. عمل یہ ہوتا کہ پہلا بندہ خود تے چن لوے، پہلا خود تے بندہ منے کہ بھی میں من لیا، میں چن لیا، میں پھڑ لیا. ہائے ہائے توجہ کریا جذرا. اج اللہ توفیق دے دی میرے بھائیاں، میرے بیٹیاں نے، مبلغ اسلام، خطیب اسلام
شیر کتاب و سنت مجاہد اسلام مولانا عمر فاروق صاحب حفظہ اللہ تعالی نے شیخ فاروق احمد صاحب نے مینوں کہا کہ تسی حسن مصطفیٰ تے گفتگو کرنی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. لیکن میں جڑی گل بیان کرنی ہے نا شیخ وہ ہوئے گی دیکھا نہ تجھ سا کسی آنکھ نے, دیکھا نہ تجھ سا کسی آنکھ نے. قاری نعمان حیدر صاحب کسی آنکھ نے. زین محمدی صاحب ذرا سارے بولی جایا جے ماشاءاللہ. شہزاد انصاری صاحب بڑی بہار ہے. زبیر خان صاحب ماشاءاللہ. عبید الرحمان اتھے تے بہاراں ہی بڑیاں نے ماشاءاللہ. میں جو ظہور ال ویکھا تے انہاں نال ماشاءاللہ ظہور ہویا میرے پیارے بھائیاں دا. اللہ انہاں دا بھی ظہور قبول فرمائے. اللہ تہاڈی ساریاں دی آمد قبول فرمائے. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جیسا رب نے بنایا نہیں تے کسے ماں نے انج دا جایا نہیں. اور اس واسطے میں عرض کراں گا کہ میرے پیغمبر میرے آقا جدوں اونا ورگا ہے ہی کوئی نہیں تے پھر سانو کسے ہور وال جان دی ضرورت بھی کوئی نہیں. کیڑا نقص تساں نبی وچ ڈٹھا, کیڑا نقص تساں نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں توڑی, نسبت توڑ محمد والوں تے غیراں دے بل جوڑی. یار کلمہ بھی مصطفیٰ دا صلی اللہ علیہ وآلہ وسلم, کلمہ بھی میرے نبی دا تے نسبت بھی کسے ہور نال. ایک کام پھبدا سجدہ بندہ جو کہے مینوں بڑی محبت تے فلانے نال محبت دا دعویٰ بھی کرے تے انہوں چھڑ کے کسے ہور ال بھی جائے تے انہیں پھڑ لتر لینا بھی نال میرے دعوے کرنا تے جانا ہورا وال بھی ہے. رب کہندا جدوں میرے کول آئیں گا میرے نبی نو چھڑ کے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ. نمازاں لے کے آئیں گا متھے تے میراب گوڑیاں تے میرا جناب نشان اور سجدے کر کر تھکیا ہاریا عاملۃ ناصبہ آئیں گا. میں کہاں گا پہلا میرے محبوب دی مور بخا, پہلا میرے نبی دی مور بخا, سٹیمپ بخا, کیونکہ خاتم النبیین او دی ختم مور بخا. جے مور لگ گئی تے بیڑا پار ہو جائے گا. جدا پاک نبی دے سنگ یارو پیار ہو گیا بھامیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. حالی بھی کئی سر ہلا رہے نے بول نہیں رہے. اللہ کرے انشاءاللہ بولو گے اللہ توفیق دے. ذرا انہاں ساریاں واسطے میں دعا کرا اللہ انہاں نو اودوں تک موت نہ دیں جدوں تک مکہ مدینہ نہ ویکھ لیں. مولا ساڈے ماں باپ جنہ دے تیرے کول آ چکے نے ساریاں نو جنت دے دے. اللہ سب تے راضی ہو جا. اچھی آمین کہہ دے. عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم نے اعلان فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے اللہ دے قرآن دی تلاوت کرا. قد نرا تقلب وجہک فی السماء. میرے یقیرہ میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے آئے نے مہینہ ربیع الاول دا. میرے یقیرہ ربیع الاول دے مہینے دے اندر دن سوموار دا میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے. میرے یقیرہ کون آیا؟ عبداللہ دا جان آیا, مکہ دا در یتیم آیا. یہ کون آیا؟ والضحیٰ دے چہرے والا, واللیل دیاں کالیاں زلفاں والا.
والا علم نشرح لک صدرک دے سینے والا ما ساغ البصر وما طغى دی آنکھیاں والا وما رمیت اذ رمیت دے ہتھاں والا میرے میرا کون پیغمبر اچھی شان والا اچھی آن والا بھلے بھاگ والا بھلے راج والا او لڑ لگے آتی بڑی لاج والا میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے تے میرے خالق نے اعلان فرمایا توجہ کرنا اونا دی عظمت دی شان اندر میرے خالق نے اعلان فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے میرے خالق نے اعلان فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لکا ذکرک میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے آئے نے میرے گھر سردار عبداللہ داؤ میرے باپ دیاں شفقتاں سر تے کوئی ناؤ باپ دیاں محبتاں سر تے کوئی ناؤ عالمی یجد کا یتیمن فآوا میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے آئے نے میرے یتیمی دا عالم اور میرا پیغمبر یتیم آیا حضرت آمینہ پیکھے آؤ میرا گود اندر لٹایا ہویا گود دے اندر ویکھے آؤ سیدہ آمینہ نے آکھے آؤ جدو میں اپنی گود اندر ویکھے آؤ میں جدو عبداللہ دی نشانی نو ویکھے آؤ جدو میں تکیا میں ویکھے آؤ تے میرے دل نے آکھے آمینہ آمینہ سب تو پہلی گل جڑی کہی ہے نا دل وچ جڑی آئی ہے یہ ہر ایک دے چاہندی ہے او بیٹا چپ کر جو اللہ تانوں جزا دے اللہ برکت دے میرے واری نہ بولیا کرو انج بول دے رہا کرو اللہ تانوں بولن دی توفیق دے حق لئی سچ لئی اور حقیقت لئی نہ جھوٹ لئی نہ چغلی لئی نہ غیبت لئی نہ الزام لئی ہمیشہ اللہ توفیق دوے دکھا دے لئی حق واسطے سچ واسطے اللہ سب دی مدد فرما دے عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا عالمی یجدک یتیما فآوا میرا سیدہ آمینہ میرے پاک پیغمبر علیہ السلام نو ویکھے آؤ حبیب خدا نو ویکھے آؤ احمد مجتبہ نو ویکھے آؤ والی پتہا نو ویکھے آؤ بدر الدجا نو ویکھے آؤ تے پیندیاں نالی آکھے آؤ ہے یتیم پر ایدے جیا حسین کوئی ناؤ ایدے جیا سوہنا کوئی ناؤ ایدے جیا پیارا کوئی ناؤ میرا دروازے تے کون آیا یہ سردار عبدالمطلب آیا حضرت نبی پاک دے دادا جی آئے نے جدو چہرہ پر انوار ویکھے آؤ تے سردار عبدالمطلب نے آکھے آؤ کہ تیرے جیا سوہنا میری اکھیاں نے ویکھے آ کوئی ناؤ تیرے جیا پیارا میری نظرہ تکے آ کوئی ناؤ میرا ویکھے آؤ یہ کون دروازے دے آیا سردار ابو لہب نے اپنا پتیجا ویکھے آؤ آکھے آ تیرے جیا کوئی نہیں میرا پیندے جا رہے نے میرا
دروازہ کھڑکے آؤ دروازے تے دستک ہوئی یہ کون آیا حضرت حلیمہ آ گئی آؤ میرے اپیرا حلیمہ سادی آؤ دروازے تے اندر آئی آؤ آ کے میرے پیغمبر نو گود اندر اٹھایا آؤ تے چک کے کی آکھے آؤ آکھے میں صدقے اے دیاں شانہ تو اے تے سہنائے کل جہانہ تو میرے اپیرا حضرت حلیمہ چکے آؤ اپنی گود اندر بیٹھا لے آؤ تے گود اندر بیٹھا کے آکھے آؤ میں صدقے اے دیاں شانہ تو اے تے سہنائے کل جہانہ تو اسا سہنے نو منظور کیتا لکھ شکر مناوا بسم اللہ میرے اپیرا اٹھایا آکھے اے دے چیا کوئی ناؤ میں اے دے وال ویکھے آؤ آکھے حلیمہ میں پوچھنا چاہنی ہوں میرے لال جیا کوئی ویکھیا ہوئے فرمایا میں کوئی نہ ویکھیا میرے اپیرا پیغام آیا آسمانہ تو آواز ہوندی ہے آکھیا جبریل تمہیں دس دے حضرت جبرائیل علیہ السلام آکھیا تسا کی ویکھیا مکے دے چند بچے ویکھے ہونگے تسا جناب یسرف دے علاقے نو ویکھیا ہوئے گا یمن دیاں بچیاں نو اٹھایا ہوئے گا انہاں نال لاڈ تے پیار کی ہونگے انہاں دیاں پرورشاں تربیتاں کیتیاں ہونگیاں پر گل میری بھی سن لو میرے اپیرا ایک کونے اتے نوریاں دا سردارے حضرت جبرائیل علیہ السلام آکھے آؤ کہ میں حضرت آدم علیہ السلام نو جنت دے اندر چل دیاں ویکھے آؤ میں پھر دیاں ویکھے آؤ حضرت آدم علیہ السلام نو ماں حوا دے نال گلاں کر دیاں ویکھے آؤ میں جنت چوں نکل دیاں ویکھے آؤ میں حوا تے آدم دیاں جدائیاں ویکھی آؤ میرے اپیرا تساں کی ویکھے آؤ میں حضرت نوح علیہ السلام نو کشتی دے اندر سوار ہوندیاں ویکھے آؤ تساں کی ویکھے آؤ میں ابراہیم علیہ السلام نو بلدی چیخا دے اندر جاندیاں ویکھے آؤ تساں کی ویکھے آؤ میں حضرت یعقوب علیہ السلام نو جناب پتر دی جدائی اندر 40 برے روندیاں ویکھے آؤ تساں کی ویکھے آؤ میں داؤد علیہ السلام نو ویکھے آؤ تساں کی ویکھے آؤ میں سلیمان پیغمبر نو ہواواں فضاواں دے اندر اڑدا ویکھے آؤ ہواواں تے فضاواں دے اندر تخت جاندا ویکھے آؤ پر آمین آؤ جے میں دساں تے میں انج کواں گا آفاقہا کرتی دام جے میرے کولوں پوچھے تے میں کواں گا حضرت یوسف علیہ السلام آئے نے انہاں دا حسن و جمال بہت زیادہ پر آمینہ تیرے لال جیا میں ویکھیا کوئی نہیں فرشتیاں دا سردار جبریل بھی کہہ رہے ہیں میں تیرے لال جیا بولیا جے ذرا ویکھیا کوئی نہیں تیرے جیا لال جڑا تینوں اللہ دیتا ہے او دے جیا میں تکیا کوئی نہیں ہن دن ہوئے 7 سردار عبد المطلب نے انج لے آئے پوترے نو چوک جدو پوترے نو لے آئے نا چوک تے بیت اللہ دے اندر آئے ایک ایک نو بلایا کا دے لئی روٹی کھوان لئی تے جدو بندہ روٹی کھاندا ہے نا جی ربانی صاحب وہ تو بڑا کچھ بندہ مندا ہے بھی ٹھیک ہے کیونکہ مینوں کھواندے رہندے نے میں تاں یہ گل کرنا روٹی بڑی بڑی گل جی اللہ تانوں کھوان دی تے نال کھان دی بھی توفیق دے دے بیس تھوڑی جی اگر کام ہو جائے تے جزاک اللہ ایکو تھوڑی جی کام تھوڑی جی بیس کام سمپل جی تھوڑا جا کر کے آواز بیٹھے رہو سارے بیٹھے رہو لو جی گل سن لو میری جدو نبی پاک نو دادا جی لے کے آئے نے تے سب تو پہلا سوال سی یہ دا نام کی کہہ دیو یہ دا نام کی یہ سب تو پہلی گل ہوئی ہے یہ دا نام کی ہے یہ دا نام عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے آقیرہ ایک کون ہے جیڑا آیا ما کان محمد ابا
أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبیین. میرے عقیدہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دنیا تے آئے نے. میرے عقیدہ قرآن دی تلاوت کراؤ. ایک کون آیا جدے بارے میرے مالک نے آکھے آؤ أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. میرے عقیدہ میرے پاک پیغمبر علیہ السلام آج 7 دن دے ہوئے نے. یہ شریکہ برادری جمع کر لے آؤ. ایک ایک نو جمع کیتا کہ آ جاؤ. ایک ایک نو بولایا. میرے عقیدہ جدوں سارے آئے نے آکھیا نام دسے آ جائے. سردار عبد المطلب نے نام دسے آؤ. آکھیا ساجدہ دی محمد اے پھبدا دی محمد اے لگدا دی محمد اے ساجدہ دی محمد صلی اللہ علیہ وسلم. میرے بھائیوں میرے معزز سامعین چپ دا روزہ توڑو ذرا. محمد صلی اللہ علیہ وسلم. میرے عقیدہ جنوں میں کھے آؤ سفید رنگ دے کپڑے تے اندر سردار عبد المطلب لے کے آئے نے. اور لے کے جنوں آئے نے چہرہ مبارک ویکھے آؤ. ہر کسے آکھے آ انام عبداللہ تے رکھنا سی, عبد منات رکھنا سی, عبدالعزا رکھنا سی. انہاں مربجہ نامہ دے وچوں نام رکھ دے. میرے عقیدہ سردار عبد المطلب نے آکھے آؤ او نا تے تراش کرن والے پہلا میرے سونے دا چہرہ ویکھو. میرے محمد نو تکو تے صحیح ناؤ. جدوں دیکھو گے پھر دسناؤ. اس جگہ تے میں اعلان کرنا چاہناؤ اور مسلمانوں جدوں میرے پاک پیغمبر علیہ السلام دی دید کی دیئے, جدوں میرے مصطفیٰ دی کی کیتیے دید کیتیے. اللہ تو خواب اچ نصیب فرما دے. ہولی ہولی نے ذرا اچھی کہو آمین. تو اجے میرا محبوب نہیں ڈٹھا. تو اجے میرا محبوب نہیں ڈٹھا. تے جنوں ویکھیا چن شرماوے تے جے او جاوے سنگر کرن لئی تے سارا پلک سجایا جاوے تے جے او رکھے قدم زمیتے تے جے او رکھے قدم زمیتے اتے دھرتی خوش ہو جاوے. او بجلی او دو چمک نہ مارے جدوں سونا نبی مسکراوے. تے جے او کھولے او الزلفاں دے تے راہی راہ بھل جان دے. عزیزان ایمان میرے مسلمان ویران
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا علم یجدک یتیما فآوا میرے آقا جدوں میں تکیا جدوں میں ویکھیا تے میرے پاک پیغمبر علیہ السلام وال انہاں مکے دیاں سرداراں انہاں مکے دیاں چوہدریاں ویکھیا میرے پیارے بھائی انہوں کچھ نہ آکھو اللہ تانوں برکت دے بڑا سونا چل رہے ہیں اللہ انہوں مکے مدینے لے جائے توجہ کرنا انہاں لفظاں وال اج مکے دے سارے سرداراں ویکھے آؤ اج مکے دے ہر بندے ویکھے آؤ آکھے آ سونے آؤ تیرے جیا لبیا کوئی نہ ہو تیرے جیا دسیا کوئی نہ ہو تیرے جا نظر کوئی نہ آیا ہو تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے آقا چل رہے نے ذرا انہاں لفظاں تے غور کرنا میرے آقا میرے پیغمبر جا رہے نے میرے آقا ایک کون جا رہے ہیں جیڑا چلے تے رب دا قرآن آ جائے لا اقسمو بہذا البلد میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا چل دے جا رہے نے میرے آقا رستے تے اندر ویکھے آؤ اور لوگوں ایک قافلہ نظر آیا اس قافلے دا کم کیے اونٹ بیچنا میرے آقا قافلے تے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نو ایک اونٹ پسند آیا ایک اونٹ چنگا لگا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھے آؤ آکھیا کون اس اونٹ دا مالک میں ملنا چاہنا میرے آقا جدوں قریب سدے آگے آؤ آکھیا میں ادا مالک میرے پاک پیغمبر علیہ السلام نے سودا کیتا میرے آقا گلاں کیتیاں تے جویں جویں سودا کیتا جا رہے آوے تے میری سرکار وال ویکھن والیاں ویکھے آؤ میرے آقا چہرے تے ٹک چکیاں لا لیاں میرے آقا جدوں چہرے تے نظراں جم گئیاں ٹک چکیاں لگا لیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا اس طرح دیدار کر دیئے میرے آقا اس عورت نے ویکھے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے اونٹ دا سودا کیتا تے سودا کر کے میرے پیغمبر چل پیندے نے توجہ کرنا مسلمانوں جدوں میرے آقا نکلے نے جدوں میرے پاک پیغمبر علیہ السلام چلے نے انہاں وچوں ایک بولے آؤ انہیں آکھیا یار او گلاں کردا رہیا سی چہرہ ویندے رہ گئے آؤ او گلاں کردا گیا اسی او دا دیدار کردے رہ گئے آخر وجہ کی یہ توجہ کرنا ہے نا لفظاں وال تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے بارے آکھیا او دے کولوں پوچھیا کوئی نہ کہ پیسے کدوں ملن گے کس تاریخ تے کس وار والے دن ملن گے میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے بارے انہاں دے دل اندر خیال آیا وعدہ کوئی نہ لیا گل بات پینل کوئی نہ کیتی اس قافلے تے وچوں ایک عورت بولی ہے آندی وے قافلے والوں میری گل سن لو اگر تانوں پیسے نہیں دے گا تے میں ضمانت دینی آ میں گارنٹی دینی آ کہ پیسے میں آپ ادا کر دیاں گی پیسے میرے کولوں لے لینا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے انہاں قافلے والیاں پوچھے آؤ آکھے ماں جی سوال کرنا چاہنے آؤ کہ آخر وجہ کی ہے تسی انہاں نوں جان دے ہو جڑا ہو کے گیا فرمایا نہیں گل اس طرح نہیں حقیقت وے او سودا کردا رہیا گلاں کردا رہیا تے میریاں نظراں او دے چہرے تے جم گئیاں او دے چہرے تے جم گئیاں تے جدوں میں دیدار کیتا تے میں آکھیا ایڈے سوہنے چہرے والا غلط بیانی نہیں کر سکدا ایڈے سوہنے چہرے والا جھوٹ نہیں بول سکدا لہذا میں تانوں زبان دینی آ میں گارنٹیاں تے سمانتا دینی آخر وجہ کی کہ میرے مصطفیٰ جیا آیا ہی کوئی نہیں رب نے انجدہ بنایا ہی کوئی نہیں میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے وال ویکھے آؤ اتھے میں کہاں گا عورت نے آکھے آؤ دیکھا نہ تجھ سا کسی آنکھ نے میرے آقا جدوں میں منے آؤ تے میں اس طرح منے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام والا آیا یہ کون ہے جڑا آیا
عبداللہ ابن سلام آیا میرے تیرا بہت بڑا عالم یہودیاں دا تورات دا عالم میرے تیرا انجیل دا حافظ زبور دا حافظ عبداللہ ابن سلام آیا تے عبداللہ ابن سلام آئے نے میرے تیرا مناظرہ کرن واسطے تے میرے پاک پیغمبر علیہ السلام کو لے کے آئے نے آکھے عبداللہ آ چلیے او تینال مناظرہ کرنا او تینال گلہ کرنی آنے تے جت کے آنے اسا تیرے تے بڑیاں محنتہ کیتیاں بڑا مال خرچ کیتا وے بڑا مال صرف کیتا تے حضرت عبداللہ ابن سلام آکھے آؤ چلیے میں نال چلن لی تیار آؤں تے جدو میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے کول آئے نے جس پیغمبر دے بارے میرے مالک نے آکھے آؤ میرے اللہ نے آکھے آؤ میرے داتا نے آکھے آؤ آتوئینا کل کوثر میرے یقیرہ جدو دیدار کیتا میرے پاک پیغمبر علیہ السلام والوکھے آؤ حبیب خدا والوکھے آؤ احمد مجتبہ والوکھے آؤ دے فوراں کی آکھے آؤ اندر لیسا بے بجہن کذاب فوراں کہندہ لیسا بے بجہن کذاب آ جڑا چہرہ ہے نا والا اے بھی جھوٹے دا ہو سکتا معاذ اللہ استغفر اللہ اے چہرہ ہی دس دے تیرے جیا کوئی نہیں سارے نہیں بولے تیرے جیا کوئی نہیں پھر بولو ذرا تیرے جیا کوئی نہیں نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا بسر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نہ مسلمانوں سونے نبی دے غلاموں عبداللہ ابن سلام آیا تے میرے نبی وال ویندا تے ویندیاں نال ہی کہندا سونیا تیرے جیا آیا کوئی نہیں رب نے بنایا کوئی نہیں جلدی کر دیدار تیرا کر لے آؤ تے تیرے دیدار نال عقیدت محبت دا بن لیندا سہرا عقیدت محبت دا بن لیندا سہرا جیڑا ویکھ لیندا محمد دا چہرہ عقیدت محبت دا بن لیندا سہرا جیڑا ویکھ لیندا محمد دا چہرہ زدہ تعصبہ دا بنو نہ سہرا زدہ تعصبہ دا بنو نہ سہرا خدا دی قسم اے جھوٹا نہیں چہرہ یہودی جو عبداللہ ابن سلام یہودی جو عبداللہ ابن سلام اجے ہونے آندہ نہیں سی اسلام اجے نظر پئی پہلی چہرے دے اتے اجے نظر پئی پہلی چہرے دے اتے فوراً جاگ پینے او دے پاگ ستے مسلمانوں جنہیں بیکھے آئے او دائی ہو کے رہ گیا آئے ذرا غور کرنا میں گل کرن لگا بڑی محبت نال میرے پاک پیغمبر علیہ السلام آج گلہ کر دینے لوگوں پڑھ لو لا الہ
پڑھو یار میں تمہیں کچھ نہیں آتا ایک ہی گل کر رہا ہوں پڑھو ہاں لا الہ یا اللہ جڑے ایتھے پڑھن انہاں نوں مردے وقت بھی نصیب فرما پھر کہہ دو آمین عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا ول ویکھے آؤ تے عبداللہ ابن سلام آکھے آؤ کہ ایتے بڑی عظمت تے بڑی شان والا آ میرے آقیرہ جدوں ویکھے آؤ تے آکھے آ تیرے جے آ کوئی نہیں آ میرے آقیرہ پھر میرا دعویٰ کہ دیکھا نہ تجھ سا کسی آنکھ نے آ میرے آقیرہ یہ کون ہے جڑا نکلے آؤ یہ کون ہے جڑا چلے آؤ اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا رات دیا تاریکیاں رات دا اندھیرا آ میرے آقیرہ شہر مدینہ اللہ تینوں مدینے لے جائے شہر مدینہ دے مدینے دے اندر مسجد نبوی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی مسجد میرے آقا دی مسجد میرے سوہنے نبی دی مسجد آ میرے آقیرہ پاک پیغمبر علیہ السلام سرخ رنگ دی چادر لے کے لیٹے نے آ میرے آقیرہ بیٹھے نے مسجد نبی دے کچے سہن اندر دے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا غلام اس طرح گزر دا آ میرے آقیرہ جدوں گزرے آؤ تے 14ویں رات دا چن چمک رہے آؤ 14ویں رات دا چن تھمکتا نظر آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا آ میرے آقیرہ بیٹھے نے حضرت جابر بن سامورہ رضی اللہ تعالی حضرت جابر بن سامورہ اس طرح مسجد دے اندر آئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی دید کرنا شروع کر دیتی ہے توجہ کرنا ہے نا لفظاں وال تے دل اندر خیال آیا اج دل اندر بات آئیاں ایک نظر آسمان دے چہرے وال آ میرے آقیرہ دوسری نظر آمینہ دے لال دے چہرے وال ایک نظر آسمانہ دے چن وال دوسری نظر ماں جی عائشہ دے چن وال آ میرے آقیرہ ایک نظر آسمانہ دے چن وال ماریے اور دوسری نظر میری ماں حضرت حفصہ حضرت جویریہ دے سوہر وال ماریے آ میرے آقیرہ ایک نظر آسمانہ دے چن وال ایک نظر مدینے دے چن وال ایک نظر آسمانہ دے چن وال ایک نظر ابو بکر عمر عثمان علی معاویہ انہاں دے چن وال رضی اللہ تعالیٰ عنہما اور مسلمانوں یہ رات گزر دی جا رہی ہے رات چھٹ دی جا رہی ہے حضرت جابر بن سامورہ ویکھے آؤ توجہ کرنا ہے نا لفظاں وال دل اندر خیال آیا چنا تو سوہنا یا آمینہ دا چن سوہنا آ میرے آقیرہ کی کرنا میں کلمہ مصطفیٰ دا پڑھ کے تے خیران نسبتاں بجا کیے میں سوال کرنا چاہنا ہوں کہ کلمہ مصطفیٰ دا پڑھ کے عقیدت کسے اور نال کلمہ مصطفیٰ دا پڑھ کے تے گلہ کسے اور دیاں مننا آ میرے آقیرہ جدوں ویکھے آؤ حضرت جابر بن سامورہ رضی اللہ تعالیٰ ناکھے آؤ فَلَا هُوَ عِنْدِي أَحْسَنُ مِنَ الْقَمَرِ آ میرے آقیرہ ادھا ترجمہ انج سمجھ لے روایت کرندہ ہے جابر سہارا ایک رانگاتی ڈٹھا محمد پیارا جنو 14ویں سی دے کوئی ستارہ میں تو آنو ویکھا دوبارہ خدا دی قسم خدا دی قسم خدا دی قسم چن مدھم نظر آیا میرے مدنی دا چہرہ سونا نظری آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام ویکھی جا رہا آ میرے آقیرہ پیخ ویکھے کی آکھے چنا جے میرے کولوں سوال کرنا ہی تے میں کہاں گا تیرا چہرہ داغدار ہے میرے مصطفیٰ دا چہرہ صاف ہے بلکہ میں انج کہاں گا کہ جتھے حسن محمدی آ جاوے چن سورج بھی سرما جاوے آ میرے آقیرہ گلہ لمبیاں نہ ہو جان ذرا
توجہ کر دے جانا حافظ عدیل صاحب اج فاروق احمد شاکر حافظہ اللہ نظر نہیں آ رہے پر میرے اسٹیج دی زینت شاہد نواز محمدی صاحب مولانا عثمان محمدی صاحب حضرت قاری ظہور احمد صدیقی صاحب حضرت عبدالخالق ربانی صاحب حضرت قاری اسامہ رفیق صاحب اج مینوں کہہ لین دو اج مینوں دس لین دیو کہ میرا پیر محمد میرا پیر محمد میرا پیر محمد جیڑا آمینہ دلالے او جے تیرا بھی کوئی ایسا ہے وے تے سانو دی دکھاں لے ہوئے میرا پیر او پیر جن نے چاننو سی چیریا انگلی جا اٹھی ہویا پٹ لیرو لیریا جڑی مسجد ہے نا ساڈی ایک قدرتی آبادی تو باہر ہے آبادی تو باہر رات دا ٹائم ہے کھجوراں نو پانی لایا ہے موڈے تے کئی رکھی ہے تے ویکھی جاندا تے کہندا حضرت جابر نے کیا سی او چن سوہنا نہیں یہ چن منمونا ہے بس تہاڈا حال ہی ہے ہنے گل کوئی نام ہی ہوے نا کوئی نام ہی ہوے تے تانوں موقع مل جائے نا فیس بک تے یوٹیوب تے او کی ہوندا ہے کو واٹس ایپ ایک پتہ نہیں کی سیاپے نے نام ہی ہوے نا انہیں کہا کتا تیرا کان لا کے لے گیا انہیں کتے دے مگر دوڑ لا دیتی ہے کان نو ہاتھ نہیں لایا یہ نہیں کہا بھی کتا پیندا بھونکن دی بھی آواز آنی سی کان لیندے دی بھی آواز آنی سی خون بھی نکلنا سی کتا کان لا کے دوڑ لا دیتی اے سنی سنائی گل مگر چڑھ جان آلے ہو بغیر تحقیق تو ان جاءکم فاسقم بنبأ فتبینوا یہ تحقیق کسے ہور نے کرنی سی کیوں دور ہو گئے ہو قرآن تے حدیث تو انہوں ہے کوئی نہیں ٹھوکن والا جے میرا بس چلے میں پھنڈ کے تو انہوں میں دساں کنا تو پھڑ کے کہ انج نہیں اہل حدیث غیرت مند ہوندہ ہے اہل حدیث خوددار ہوندہ ہے اہل حدیث کٹ مر سکدا ہے سونے نبی دیاں اشاریاں تے گلاں تو ہٹ سکدا مسلمانوں ہولی ہولی گلاں کردا جا رہے تے پانی لایا رات دیاں تاریکیاں رات دا اندھیرا ایک مسجد نبوی ہے اوتھے بیٹھ کے جابر میرے نبی دا صحابی ہے تے جڑا کھجوراں دے باغ اندر ہے اے وہابی ہے بھابی نہیں وہابی ہے وہابی جڑا نا انہیں گل کیتی تے آندا چنا تمی چنے تے آمینہ دلال وی سارے نہیں بولے حبیب خدا بھی میرا چن ذرا اچھی بول میری من کے میرا نبی بھی چن نے تے ترجمہ انج سمجھ لے اے چنا تے کو چن آتھن تے میرا سونا عربی چن نے چنا تے کو چن آدھن تے میرا عربی سونا چنے تو زینت ہے اسمانہ دی اے سارے جہان دا چنے حضرت ربانی صاحب جیڑا چن منوان دینے ہے ہی نہیں ہائے ہائے نہیں سمجھ لگی جنہوں تو منوانا ہے نا من میں کیوں مننا مننا تے تاں جب میرا ایتھے گزارا نہ ہوئے تھے مننا تے تاں جے ایتھے منوں سکون نہ ہوئے میں تے ایک واری نام لینا محمد تے میرا اللہ منوں 50 نیکیاں دے دیندہ ہے اچھی کہو حضرت سبحان اللہ پھر کہہ دو اے چنا تے کو چن آدھن تے میرا سونا عربی چنے تو زینت ہے
आसमानां दी ए सारे जहान दा चाने तू कई वेले रंग बदला खड़दाए ये ना बदला दा रंगे तेरे बिच मैं कई दाग डिठे ए बेदागा मीना दा चाने मुसलमानों हजरत जाबर ने आखिया ए दे जिया नहीं बोल दे ते तकरीर बंद कर लईए सोहने तेरे जिया वेखिया तेरे जिया तकिया कोई नहीं वजह की रब ने आवाज दी आखिया सोहने मैं तेनू बनाया ते इंज दा बनाया वदाइयन इलल्लाहि बिइज़्निही बसिराजम मुनीरा मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु हुन अगले वाल चलिए मेरे नबी दा सहाबी मेरे पैगंबर दा जानिसार नाम की ये हजरत हसान बिन साबित सारे नहीं बोले बोलो मम्मी अल्लाह ला लगा जी देखो नहीं वेखो वेखी है ना सारा कुछ खरबूजे वाल वेख के खरबूजा रंग फड़दा मैनू समझ ही नहीं आउंदी कि असी बन की गए हो की गए असी ते ओ सां ते उस पीर दे मनन वाले एक बार एडवांस कहो सुभान अल्लाह फिर कहो जरा गल सुना दिया मेरे नबी मक्के दे अंदर रवायत ते जराना करया जी नहीं ते इहदे ते भी लड़ाई हो पवेगी मेरे पाक पैगंबर अलैहि सलाम मक्का शहर ते मक्का शहर अंदर एक औरत इन्हें अपना साजो समा चुकिया आखिया बीबी किधर जा रही है आंदी है इथे एक मुहम्मद रहिंदा इथे एक मुहम्मद रहिंदा ते जेड़ा ओनू वेंदा ओदा ही हो जांदा है इथे एक मुहम्मद रहिंदा जेड़ा गल सुनदा ओदी ही सुनदा रह जांदा है ते मैं मक्का छड़ के जा रही हां ओदी वजह जेड़ा ओदा कलमा पढ़दा ओनू मार बड़ी पैंदी है ओनू बड़ियां तकलीफां मिलदियां ने मैं जुनैरा नू वेखिया अखियां कढवांदियां मैं सुमैया नू वेखिया दो टुकड़े होंदियां ते मैं छड़ चली मक्का छड्डन लगी ते मेरे पैगंबर मेरे आका ने वेखिया इहदे वल आखिया अम्मा जी किथे जाना जे फरमाया ओ जड़ी फलां बस्ती है उथे जाना है मक्का छड्डना है ते समान वजनी है चुक नहीं सकती मेरी सरकार ने आख्या लिया अम्मा मैं कादे लई आया वां मैं जो है मैं बोझ उठान लई उम्मत दे गम विच रोण लई उम्मत वास्ते बोझ उठान वाला मैं जो है वां ते मां जी ने वेखिया तवज्जो करया जे मेरे नबी सिर ते बुचकी रखी ए आंदी है पुत्रा अगे अगे टुर माई पिछे पिछे हो गई ते मेरे नबी जा रहे ने मेरे पैगंबर मेरे आका दा पसीना जमीन ते गिरदा है ते दिल दिल विच कहंदी है इंज दा पसीना वेखिया ही कोई नहीं इंज लगदा है जिवें मोतियां दी लड़ी टुट जांदी है हवावां छू के आउंदियां ने ते इंज दियां खुशबूआं जिंदगी विच आईयां ही कोई नहीं जदों ये मंजर वेखिया ते मेरे पैगंबर चलते जा रहे ने जदों घर आया मेरे आका ने बुचकी जमीन ते रखी ते औरत कहती जाती है पुत्रा जा रहा है पर मुहम्मद तो बच के रवी सल्लल्लाहु अलैहि वसल्लम बच के रवी ते जे अज दा होंदा फेसबुकिया व्हाट्सएपिया बेतहकीका अकल दा अन्ना शऊर तो खाली दिल दिमाग होंदा ते फौरन ही पट के चंड मारदा तेरा समान भी चुक के ले आया ते गल्लां भी करी जानी है मेरे नबी आखिया अम्मा इजाजत दे मैं जावां
میرے سرکار نو آندی ہے سنیا ٹھیک ہے چلا جا پھر آواز ماری پترا گل سندا جا اپنا نام پتا دے جا کدی مکے آواں گی تینوں مل لواں گی تیرے جیا اج تک میں ویکھیا کوئی نہیں تے میرے پیغمبر آکھیا اما جان دے بجا کیے کہ جے میں تعارف کروایا تے دل ٹوٹ جائے گا دل دکھے گا اذیت پہنچے گی تے میرے پیغمبر چلے نے تے میرے آقا نو پھر آواز مار دی آندی ہے وے سونیا بڑا کلام پڑھدا شاہد نواز بڑا کلام پڑھدا عدیل محمدی تے میرا دل کردا میں بھی گل کراں تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں سونیا تو چلدا رہیا تے میں تیرے ول ویندی رہی تے تیری گفتار بھی آلہ تیری چال بھی نہیں بولے پھر بولو تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیرا اچائے ناواں تے تو صدقے میں جاواں تیرا چہرہ ویکھے آتے میری عید ہو گئی تیرا چہرہ ویکھے آتے میری عید ہو گئی تیریاں تک کے اداواں میں پوری مسیت چکی ہونی سی تے اور بھی کئی کچھ ہونا سی سمجھ لگی ماشاءاللہ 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 عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڑ لاؤ تے پیارا صحابی آیا میرے پاک پیغمبر علیہ السلام منبر چھڑے آؤ میرے امیرہ سامنے بہ گئے نے آکھیا حسان گل کر تے میرے پاک پیغمبر علیہ السلام وال ویکھے آؤ نہ باقاعدہ لکھیے نہ پڑھیے بلکہ آج ہی ویکھے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ پر انوار ویکھے آؤ دیدار مصطفیٰ کیتا تے آکھے آؤ وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَقَ عين وأجمل منك لم تلد النساء میرے اپیرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا انہاں وال ویکھیا توجہ ہے جی قاری اسامہ صاحب ایک شیر سی ایک رب دا ولی سی ایک رب دا پیارا سی او دے خمیر اندر او دی مٹی اندر صحابہ دی مٹی سی نہیں سمجھ لگی نا حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ ذرا اچھی کہہ دو پھر کہہ دو ہائے ہائے انہاں کہنا کرنا قرآن پڑھنا کرنا نا بڑے اچھے انداز نال قرآن پڑھنا انداز سادہ ہونا تے پڑھنا کس طرح ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اور پھر نبی پاک دی گل ہونی تے کہنا کرنا لعمرک انہم لفی سکرتہم یعمہون فقد لبثت فیکم عمرا رب کعبہ کی قسم فوراً رب کعبہ کی قسم ہائے ہائے کون ہے سب کچھ خدا سے مانگ لیا حضرت علامہ شہید ایک باری سارے کبو ہاں سب کچھ خدا سے مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد لوگوں وہ تو ہستی ایسی ہے کہ جس کو دیکھنے والوں نے دیکھا اپنی جانوں کے نذرانے پیش کر دیے
لو جی مبلغ اسلام آ گئے، خطیب اسلام آ گئے، داعی اسلام آ گئے، میرے مسلک دی مٹھی بینز فلورا ماشاءاللہ بوتل اور محبت دا ماشاءاللہ بڑا پیارا جہا سر چشمہ ڈیپو اور ماشاءاللہ انہاں دی آواز ایڈا سرور ایڈا ترنم، میں جو کہاں گا شاہ ترنم تشریف لائے آئے نے تے ہن اسی پھاپے چلنے اور نیویں ہو کے، لیکن گل صرف ایک ہی کرنی ہے، اللہ پاک انہاں دے علم عمل عمر اندر اللہ برکتاں فرمائے اور اللہ انہاں دی نیک مراداں ساریاں ہی پوریاں فرما دے۔ ہولی ہولی کیا ذرا اچھی کہہ دو ساڈے واری بھی وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٍ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ۔ سمجھ لگ گئی کہ نہیں؟ ربانی نہ انج کر یار، انہوں سا سیڑیا ہے بڑے چاواں نال، ساڈے نال ہی انج کردا ہے، جنہاں سیڑیا ہوندا انہاں دے بڑے ناز نخرے ویکھنے پیندے نے۔ بہرحال چلو کوئی نہیں، اللہ ساڈا صبر قبول فرما دے، سارے کہو ہاں آمین۔ میرے نبی میرے پیغمبر آئے، رب نے کیا سونیا جویں دی تینوں اکھ دتی ہے، میں خدا کول خدا دی خدائی چ ایویں دی اکھ کوئی نہیں، جویں دے تینوں میں رخسار دتے نے میرے کول انج دی میرے خزانے چ رخسار کوئی نہیں، جویں دے ہونٹ میں تینوں دتے نے میرے خزانے چ انج دے ہن ہونٹ کوئی نہیں، جویں دی زبان تینوں دتی ہے میرے خزانے چ ایویں دی زبان کوئی نہیں، جویں دی میں اللہ نے تینوں سینہ دیتا ہے انج دا سینہ میرے کول کوئی نہیں، تے سونیا صرف سینہ ہی نہیں، جڑا تیرا شہر مدینہ ایویں دا میرے کول شہر بھی کوئی نہیں۔ ذرا اچھی کہو ہاں سبحان اللہ۔ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ قد کاٹ چہرہ بنتر بناوٹ ختم ہو گئی آکے سونے دے اتے سجاوٹ، کسے ماں نے اے ہو جیا سوہنا نہیں جنیا جی میں اپنی مرضی مطابق ہے بنیا، سحفن نباست نزاکت دے پھلا دا سہرہ وا سبحان اللہ، میرے محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹھی، بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا ہے، محمد بنا رب قلم توڑ دیتا ہے۔ اللہ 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 سبحان انہوں میں تویز بنا کے رکھاں گا میری جان۔ اللہ اکبر، یقین کرو اللہ دے بڑھیا تے بھی رحم فرمائے۔ میں جدو وینا نا انہاں وال تے مینوں بہت کچھ یاد ہوندا، بہت کچھ اللہ انہاں دے علم چ عمل چ عمر چ اللہ برکت فرمائے۔ اور میرے دوست جان دے نے چند علماء لئی میں کلیاں بہ کے بھی دعاواں کرنا، میرے دوست جڑے میرے یمین و یسار نے وہ جان دے نے۔ لو جی انہاں نے مینوں نا ایک دو گلاں کہیاں تے میں پوریاں کر دیاں متے مینوں ایتھوں نکلن نہ دین۔ وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ لَلَبِثَ فِي بَطْنِهِ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ۔ بھائی یوسف
مرکزی مسجد نے مرکزی مسجد جیڑی ہے اتنے قاری صاحب ہونا تے قرآن سنانا کرنا ہن ماشاءاللہ اللہ سانو اپنے اکابرین لئی دعا گو بنا دے ہائے ہائے ساڈے تے انج دے ظالم ہی ہیں نے ایڈے ایڈے ظالم ہی ہیں نے جنہ زندگی چ زبان نہیں کھولی زندگی چ بولے نہیں کیونکہ اندر جرت ہوئے تے بندہ بولدا ہے نا اندر طاقت ہوئے تے بندہ بولدا ہے ایمانی طاقت والا بندہ چپ نہیں جے رہندا اللہ دی قسم نہیں چپ رہندا امیر المؤمنین بھی یہ خلیفہ فقط حضرت عمر دا بیٹا عمر نے کیا حاجت عمرہ بکھرا بکھرا کر دیو احرام بن کے عبداللہ ابن عمر میدان چاہ گئے جرت ایمانی زندگی چ بولے یا نہیں تے مرن تو بعد مناظر اسلام ترجمان مسلک حقہ حضرت چچا جی رانا شمشاد سلفی صاحب انہاں دے بارے کی آکھیا اے علماء نو زبان زیب نہیں دیندی علماء اکرام دی زبان اور ہوندی ہے جڑا زبان تو تسلسل نال ٹر کرے ایسے علماء دا حال کچھ اور ہونا چاہیے میرے پیغمبر صحیح البخاری عائشہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دی راویہ لا تسب الانبات اور بخاری پڑھان والے شیخا تینو بخاری بھی یاد نہ رہی تینو عالم دا مرن تے زبان کھولنا یاد رہا یاد رکھو جے تو اڈا بتیرا اے ہوئی رہا تے دشمنہ دی ضرورت کوئی نہیں بے وقوف دوست نہ لو دانا دشمن چنگا ہے اپنیاں زبانہ روکو میرے پیغمبر نو مزمم کہہ کے گالیاں دیتیاں گئیاں میرے نبی آکھیا سوہنے او مزمم نو گالا دیندہ میں تے محمد الرسول اللہ وہاں صلی اللہ علیہ وسلم کیمیں دے کام کر رہے ہو 100 ہاتھ رسا سرے تے گنڈ جڑی میں گال کر رہے آساں ایک علی اور کوئی فرمایش رہا تے نہیں گئی کیڑی گال سنو قسم اللہ دی آوی ایک ویسے آپ پیار ہے واللہ حقیقت میں کہہ رہے ہیں یہ پیار ہے کہ شیخ نے ماشاءاللہ جیب بھی گرم کیتی ہے تو نال کہندے نے کھلا ٹائم یار گل سنو جے انج دے اسی ہو گئے نا تے پھر انشاءاللہ گل ہی بڑی ہے کدی مینوں صدر نہ کسی تربیتی میٹنگ ہے تے پھر میں ذرا کو ماشاءاللہ انج اللہ دے فضل نال اللہ دی رحمت نال ہن انہاں جڑی فرمائش پوری کیتی ہے تانوں نال بولنا پینا ویکھو نا جی اسی شاہد نواز پڑھے تے اسی بولنے ساڈے واری کوئی نہیں بولدا ہے یا اللہ اینوں بولن دی توفیق دے دے ہونی جی کہو ایک باری سارے یا حیو سارے نہیں بولے یا حیو ماشاءاللہ محبت نہ بولیا جائے یا حیو سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم تیرے حکم سے یہ دنیا بنی ہے تیرے نام سے ہر مشکل ٹلی ہے تو ہے سب کا والی تو ہے سب کا والی تیری ذات نرالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا حیو حضرت آدم جب پریشان ہویا حضرت شیخ یہ بھی گئے سانو مسکیناں نوں بھی رب نے کھڑیا سی یہ بھی اتھے ہی پھر دے رہے نے ہائے ہائے کہو حضرت سبحان اللہ اللہ انہوں ادھر تک موت نہ آوے شاہا ادھر تک زندگی نہ مکے جدھر تک مکہ مدینہ نہ دیکھ لیں پھر کہو یار میں دلوں بجانوں دعا دے رہا اچھی کہہ دو آمین حضرت آدم جب پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا اپنے فضل سے تو نے اپنے کرم سے تو نے مشکل ہٹا لی سارے
نبی تیرے در کے سوالی یا حیو یا حیو یا حیو. ماشاءاللہ گل میں کیا سی کہ آخری گل ہے ایک علی بن ابی طالب، علی بن ابی طالب تے آکھیا لم ارا قبلہ ولا بعدہ مثلا. سونیا تیرے جیا نہ پہلا ویکھیا نہ بعد اندر ویکھیا، تینوں ویکھیا تے انجی ویکھیا دیکھا نہ تجھ سا کسی آنکھ نے. کاش تسی بول پیندے تے میری تھکاوٹ لے جاندی. تواڈے نال سوا گھنٹہ گفتگو کرن تو بعد بھی تسی ماشاءاللہ سمم بکم جے چپ دے چپ ہی ہو. اللہ سونے انہاں دی چپ لا دے. جدن حضرت بولن لگ پے نا پھر یہ آپس وچ نہیں لڑن گے انشاءاللہ. یہ تے انجن بے شتر مہار جہا سسٹم چلے ہے. میں کدی زندگی چ نہیں سوچ سکدا مناظر اسلام اور مناظر ابن مناظر، قائد ابن قائد، حافظ ابن حافظ، حافظ عبداللہ شیخوپوری رحمت اللہ علیہ جدی ساری عمر صحابہ دی عظمت سنا دیاں گزر گئی. او دا خون صحابہ دا گستاخ نہیں ہو سکدا. او دی ذریت، او دی اولاد یہ نہیں ہو سکدا کہ صحابہ دی گستاخ ہوئے. ساڑیاں فیس بکیاں شٹلیاں مٹلیاں کٹلیاں نے الوان نے جناب او دیتے او زبان استعمال کیتی، او فتوے لا دیتے تے او کچھ کر دیتا کہ جڑا بالکل ناگوار گزردہ سینے تے. اللہ دی قسم اٹھا کے آنا دل دکھ دا. منہج سونا، مسلک سونا، گل سونی، دعوت سونی، پیغام سونا، وقار سونا، تیری جماعت سونی، تیری جمعیت سونی، تیرا ہر معاملہ سونا، تیری نسبت سونی، تیرا تعلق سونا، تیرا واسطہ پیارا. تے پھر بھی یار تو انج کرنا ہے. آخر وجہ کیے میرے ذہن اندر ایکو گل آئیے شیطان کھلوتا ہے. شیطان دے دل چ کوئی گل ہوندی ہے ہور تے میں کچھ کر نہیں سکدا. انہاں نو آپس اندر لڑاواں شرک تے کروا نہیں سکدا. میں انہاں نو لڑاواں انہاں کولو بدعات تے میں کروا نہیں سکدا. انہاں نو لڑاواں انہاں دے کولو میں توحید دے مقابلے اندر شرک کروا نہیں سکدا. اس حقیقی دادا دا در چھڑوا نہیں سکدا. تے کم از کم میں انہاں نو لڑائی جاواں. اے لڑتے رہن. اور میرے بھائیو اللہ دا واسطہ دے کے آنا کہ آؤ اس گل نو یاد کریے. وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. آؤ اسی ایک بنیے، ایک ہوئیے. دعوت ایک کے، پیغام ایک کے، مشن ایک کے، سوچ ایک کے، فکر ایک کے، امام ایک کے، قائد ایک کے، لیڈر ایک کے، رہبر ایک کے، رہنما ایک کے. بقول امام العصر حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ، رب کعبہ کی قسم وہ جگہ ہی ایسی ہے جس نے دیکھی نہیں وہ ترستے رہتے ہیں، جو دیکھ کے آئے ہیں وہ تڑپتے رہتے ہیں.